اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ألم تر إلى الذي حاج إبراهيم في ربه أن آتاه الله الملك إذ قال إبراهيم ربي الذي يحيي ويميت قال أنا أحيي وأميت قال إبراهيم فإن الله يأتي بالشمس من المشرق فأت بها من المغرب فأت بها من المغرب فبهت الذي كفر والله لا يهدي القوم الظالمين. جی میں مولا کریم نے رنگ لائے نے، جی میں مولا کریم نے رنگ لائے، ایویں اور تے کوئی رنگ دا نہیں، جی میں مولا کریم نے رنگ لائے، ایویں ہور تے کوئی رنگ دا نہیں، پاویں جنہ میں طاقتور ہووے او دے حکم دے اگے کوئی کھنگ دا نہیں، گلے نال پھیرے نے گرام کدرے، گلے نال بڑے نے گندم کدرے، تے کتے خان نو آٹا ڈنگ دا نہیں، یارو رب جیسا سخی اور کیڑائے جیڑا دئی جاندائے منگدا نہیں. حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من فی ربہ من حبل الورید واللہ المستعان علی ما تصفون. دی ذات واسطے خاص درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں اور میرے عزیز بھائیوں قابل احترام معززات پردے میں بیٹھنے والی اسلامی روحانی ماؤں اور بہنوں، کائنات دے رب دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے سانو سب نو اتنی گرمی دے موسم اندر اور اس پر فتن دور اندر اللہ پاک نے اپنے گھر اندر آؤن دی توفیق عطا فرمائی ہے. میں دعا کرنا اللہ ساڈا جمع ہونا بیٹھنا آونا سننا سنانا خالصتاً اپنے دربار اندر قبول فرمائے، کہو آمین. حضرت ابراہیم علیہ السلام
اللہ پاک دے برگزیدہ نبی نے اور اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو بہت زیادہ شان مرتبہ عزت مقام عطا فرمایا ہے، اور مفسرین نے لکھا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم تو بعد اگر سب تو زیادہ کسی نو شان ملی ہے وہ حضرت ابراہیم علیہ السلام نے، اور حضرت ابراہیم علیہ السلام دیوارے صحیح البخاری دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سب نالوں پیالہ قیامت والے دن جس نبی نو ریشمی سونا لباس پہنایا جائے گا وہ جد الانبیاء ابراہیم علیہ السلام نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم معراج دی رات آسمانہ تے گئے نا تو نبی پاک علیہ السلام دے صحابہ نے نا واپسی جدو آئے تے نبی پاک دے صحابہ تجسس اندر چند سوال کیتے نبی پاک دے کولو، فرمایا اللہ دے رسول تسی کس طرح گئے، سفر کیویں دا سی، سواری کیویں دی سی، اور کس طرح آسمانہ تے تسی دیکھیا؟ اللہ تعالیٰ دیا نشانیاں سارے سوال کردیاں صحابان دے اللہ دے رسول تواڈی موسیٰ علیہ السلام نہ ملاقات ہوئی سی، وہ کیویں دے سن؟ نبی پاک نے دسیا انہاں دا چہرہ فلاں ورگا، حضرت عیسیٰ دا چہرہ فلاں ورگا۔ تو آخر دے اوپر کسی نے آکھیا اللہ دے پیغمبر جد الانبیاء ابراہیم علیہ السلام نہ تواڈی ملاقات ہوئی ستویں آسمان تے، فرمایا ملاقات ہوئی سی، انہاں دا چہرہ میں محمد جیسا ہی سی صلی اللہ علیہ وسلم۔ حضرت ابراہیم علیہ السلام دے بارے نبی پاک فرماندے نے ابراہیم بیت المعمور جیڑا ہے ایک کعبہ جتھے سعودیہ دے اندر بیت اللہ کعبہ ہے، ادھے اوپر بیت المعمور نیچے بشر رکوع نیچے بشر طواف کر دے نے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا 70,000 فرشتہ جیڑا بیت المعمور دا طواف کر رہا سی اور کردا ہے، اور جنہ دی ایک دفعہ باری آ جاندی ہے دوبارہ انہاں دی واری قیامت تک آ سکدی نہیں آ سکدی۔ فرمایا بیت المعمور دے قریب ابراہیم علیہ السلام ٹیک لگا کے بیٹھے سن، اور جڑے بچے فوت ہو جاندے نے بچپن اندر وہ کھیل رہے سن، حضرت ابراہیم علیہ السلام دا چہرہ بڑا پیارا، حضرات انہاں دا ذکر اج ممبر و محراب اور مساجد پوری دنیا دے اندر ابراہیم علیہ السلام دا ذکر ہو رہا ہے۔ وہ دی وجہ کی ہے کہ کئی بندے ایسے ہوندے نے جڑے اپنی زندگی دے ایام بسر کر دے نے، فوت ہو جاندے نے، انہاں دے فوت ہون تو بعد انہاں دا ذکر اور تذکرہ ختم ہو جاندا ہے، مٹی نال مٹی ہو جاندا ہے۔ انج دی زندگی گزارن والے بہت زیادہ ٹر گئے نے۔ کئی ایسے بندے ہوندے نے جنہاں دا تعلق کائنات دے بادشاہ دے نال ہوندا ہے، انہاں دی زندگی، انہاں دی کردار، انہاں دی زندگی دے معاملات اللہ تعالیٰ نو اینے پسند آندے نے، اللہ پاک انہاں دا نام قیامت دیاں کندہ تم چمکا دیندا ہے۔ ابراہیم علیہ السلام اللہ دے سچے نبی نے اور اللہ دے برگزیدہ پیغمبر، جنہاں دا ذکر اللہ تعالیٰ دا قرآن کر رہے ہیں، اور اللہ پاک نے شروع دے اندر ہی حضرت ابراہیم علیہ السلام دی زندگی دا ذکر فرمایا ہے۔ قرآن پاک دے انہاں لفظاں وال غور کرنا، بڑی محبت نال اللہ دا قرآن سماعت فرمانا، اے نبی پاک علیہ السلام دے چند فرامین اپنے دل دیاں تختیاں تے لکھ کے لے جانا۔ قرآن پاک اندر اللہ پاک نے اس باب دا ذکر فرمایا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جمعہ دا ادب
یہ ہے کہ ٹیک لگا کے نہیں بیٹھنا اور گوڈے پکڑ کے نبی پاک علیہ السلام نے جمعے اندر بیٹھن تو منع فرمایا ہے۔ اللہ تہاڈا میرا بیٹھنا تہاڈی میری حاضری قبول فرمائے۔ قرآن پاک اندر اللہ پاک نے نبی ابراہیم علیہ السلام دا ذکر فرمایا ہے۔ عزیزان من میرے مسلمان میرا رب دے پیغمبر ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ سب کہہ دیو صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ تعالیٰ نے اپنا قرآن نازل فرمایا آکھیا فلما جن علیہ اللیل توجہ جڑا مومن ہوندا وے مسلمان جڑا ہے او جدوں قرآن سندا وے او دے دل دی بنجر زمین آباد ہو جاندی ہے آباد تے شاداب ہو جاندی ہے قرآن پڑھیا جاوے تے لہ لہا جایا کرو تواڈے چہریاں تے رونق آنی چاہیے قرآن اللہ دی قسم ایڈا تے شہد دا ڈرم میٹھا نہیں جے ہوندا جنہ میٹھا اللہ پاک نے اپنا قرآن بنایا وے اور میں تے اکثرانہ اللہ تیرا پڑھ دے رہیے تیرا قرآن اللہ تے پڑھ دیا نکلے ساڑی جان اللہ قرآن سننا ابراہیم علیہ السلام دا ذکر جد الانبیاء حضرت ابراہیم اللہ دے ایسے پیغمبر نے جنہ دی لڑی اندروں اللہ نے آمینہ دلال محمد الرسول اللہ نو پیدا فرمایا ذرا سارے کبو صلی اللہ علیہ وسلم دے بارے رب دا قرآن اعلان کر رہے آوے آکھیا فلما جن علیہ اللیل رآ کوکبا قال ھذا ربی میرے ابیرا نمرود جیڑا نمرود اے بادشاہ وے اے دی سلطنت دے اندر اے رات نو سو گیا وے اے بادشاہی اپنے آپنو رب کہن والا اپنے آپنو میرے ابیرا سب دا پالن ہار سمجھن والا اے رات سو گیا وے انہیں خواب دے اندر وکھے آوے ایک ستارہ نکلے آوے آسمانہ تو ایک ستارہ آیا وے میرے ابیرا جدوں او ستارہ نکلے آوے او دی روشنائی اتنی زیادہ وے او دی چمک اتنی زیادہ وے کہ انہیں چانتے سورج دی روشنائی نو ختم کر دیتا وے میرے ابیرا ان نمرود اٹھے آوے اپنے حواریاں نو بلاندہ تے بڑے بڑے جادوگرانو انہیں سامنے کھڑا کر لے آوے آمدہ دسو منو خواب آئیے اگر جڑا منو خواب دی تعبیر صحیح نہیں دسے گا میں انہوں قتل کر دے مانگا اے خواب منو آیا ایک ستارہ نکلے آوے آسمان نام دے اوپر ایک ستارہ خواب دے اندر چمک رہے آوے او ستارے دی وجہ تو چانت سورج دی روشنائی کم ہو گئی ہے ایک بولن والے نے آکھیا اوے نمرود تیری حکومت دے اندر ایک بچہ آن والا وے ایک بچہ پیدا ہون والا وے جڑا تیری سلطنت ختم کر دے گا تیری بادشاہی ختم کر دے گا میرے امیرہ انہیں اعلان کر لیا وے انہیں آکھیا کوئی مرد جیڑا وے اپنی عورت دے قریب نہیں جائے گا کوئی بھی مرد عورت دے قریب نہیں جائے گا انہیں اعلان کر دیتا ہے عورتانو الگ کر دیتا وے مردانو الگ کر دیتا وے میرے ابیرہ اگلا دن چڑھیا وے کسے دسیا اے نمرود او جڑا بچہ پیدا ہون والا وے نا ماں دے پیٹ دے اندر اتر گیا وے میرے ابیرہ توجہ انہیں اعلان کر دیتا وے انہاں کھیا جیڑا بچہ بھی پیدا ہوئے انہوں قتل کر دے ہونا کوئی بھی بچہ جوان نہیں ہونا چاہیے حضرت ابراہیم علیہ السلام دی والدہ ایک غار دے اندر چلیاں گئیاں نے ابراہیم علیہ السلام پیدا ہوئے نے
میرے ابیرا انہیں چھڑے آوے تے ایک گار چو باہر نکل آمدیے جڑا جنہیں دیتا ہے اوہی رکھوالیاں کرے گا غار دے اندر چھڑے آوے حضرت ابراہیم علیہ السلام اینا دی عمر جڑی مفسرین نے لکھے آوے اور جمیں ایک مہینہ بچہ کھاندہ پیندہ وے او دی عمر بد دیئے نا حضرت ابراہیم علیہ السلام جلدی جوان ہو رہے نے ایک مہینے دا بچہ تے اونا دی زندگی دا ایک دن پہ آباد داوے میرے ابیرہ توجہ اور لکھیا میں پڑھ رہا سا انام دیا ہتھاں دے اندر اللہ تعالیٰ نے انام دی غذا دا انتظام کر دیتا وے اے جوان ہو رہے نے غار دے اندر حضرت ابراہیم علیہ السلام حضرات اللہ تعالیٰ نے قرآن اندر انام دا بار بار ذکر فرمایا اے جدو غار دے اندر جوان تھوڑی جی عمر ہوئی تے اے باہر آ جام دینے میرے ابیرہ انہیں فیصلہ کیتا وے بچیانوں مار دیتا جاوے ان سارے بولے آجے جے رب بچانا چاہوے کوئی مار سکدا نہیں جے مار سکدا او تے تختہ دار تو بچانا چاہوے کوئی نہیں مار سکدا اوہ ہزارہ سازشاں کرنے والے ہو من اوہ بڑے بڑے مخالفت کرنے والے ہو من اوہ بڑیاں بڑیاں چالاں چلن والے ہو من اور جدو رب کسے نو بچانا چاہوے انہوں کوئی دنیا دی طاقت مار نہیں جے سکدی حضرات ایک اللہ دی ولی حضرت حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ گزرے نے او اپنی محبت نل اے لفظ ادا بولیا کر دے سن فرمان دے سن آسمان تو ڈگ کے نہیں ماردا اوے بوٹا جس دا رزق دا ہڑیا ہووے اوے دریا بھی اس نو ڈوب دا نہیں ہاتھ جس دا خدا نے پھڑیا ہووے ہاتھ جس دا اللہ نے پھڑیا ہووے میرے ابیرہ خنجر لاکھ بجن پاویں 10 بجن اور نہیں مردا جے ربو نہ مریا ہووے انہیں مارنا چاہیا وے لیکن میرے بادشاہ نے ابراہیم علیہ السلام نو بچایا وے میرے ابیرہ ابراہیم علیہ السلام نا جو والدہ آئیے تھے باہر آئے نے انہاں نے بیکھیا بڑے بڑے پہاڑ نظر آئے نے بڑیاں بڑیاں روشنائیاں نظر آئیاں نے انہاں نے بیکھیا آسمان تے اڑ دے ہوئے پرندے نظر آئے نے چل دے ہوئے جانور نظر آئے نے انہاں دے ذہن اندر ایک خیال آیا وے او لوگوں نبی جڑا ہوندا وے اے سمجھدار ہوندا وے انہاں دے ذہن اندر خیال آیا وے اے جڑے پہاڑ نے نا اے جڑے جانور تے پرندے نے کوئی ہے وے جڑا انہاں نو بنان والا ہے کوئی ہے وے جڑا انہاں دی تخلیق کرنے والا ہے اے مسلمانوں اے کوئی اللہ تعالیٰ دی ذات ہے جنہیں سانو اے عزتاں دیتیاں نے جنہیں سانو اے سونا بنایا وے اللہ دی تخلیق ہے اللہ دی تقسیم ہے تے اپنے گھر دے اندر آئے نے آکھیا میری اماں جان اے جڑے بڑے پیارے پیارے پہاڑ نے اے بڑے بڑے جڑے پرندے نے اے نام دے رنگ بھی بڑے سونے نے اے جڑے مور نظر پہ آمدے نے اے نام دا رب کون ہے اے نانو بنان والا کون ہے ماں خاموش ہو جام دیئے آمدہ اماں میرا رب کون ہے آکھیا میں تیرا رب رب دا مانی ہے پالن والا میرے ابیرہ ابراہیم فرمان دینے اماں تو اڈا رب کون ہے فرمایا تیرا باپ آزر میرا رب ہے فرمایا اماں میرے باپ دا رب کون ہے فرمایا نمرود نا نمرود رب نعوذ باللہ میرے ابیرہ فرمایا ایک اور سوال کیتا ہے اماں جی نمرود نو پالن والا کون ہے نمرود دا رب کون ہے میرے ابیرہ جدو اینی گل کی تھی ماں دے ذہن اندر خیال آیا جیڑا بچے دا ذکر ہو رہا وے انج لگدا اے
ہوئی ابراہیم جدے خوف دی وجہ تو بڑے بڑے ماما دے پترانو قتل کر دیتا گیا بڑے بڑیاں مشوم کلیانو کھلن تو پہلے ہی مرجا دیتا گیا بڑے بڑے مشوم بچیانو قتل کر دیتا گیا ہجے تے اونا میں جوانی اندر قدم ہی نہیں سی رکھیا میرے ابیرہ ابراہیم علیہ السلام نو نا خاموش کروا دیتا گیا وے حضرت ابراہیم علیہ السلام سننا حضرت نبی ابراہیم علیہ السلام انج نکلے نے نا تے ماں کہیں دیئے آم دیئے میرے بیٹے جا گلہ لے کے آنا بوریاں ہاتھ اندر پھڑیاں نے نمرود دے دربار اندر پہنچے نے تے اے جڑا نمرود نا رب دا قرآن سنے آم دے فرمایا ابراہیم علیہ السلام فرمان دے میں تینوں نہیں ماندہ ایک کی رب اور جڑا آسمانہ تے کلائے اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم میرے امیرہ ایک ہی رب جڑا ساری کائنات نو پالن والا وے جڑا ساری کائنات نو رزق دین والا ہے جڑا ساری کائنات دا نظام چلان والا ہے 7 دنوں دے اندر زمین و آسمان بنان والا وے آمدہ تیرے رب دی خصوصیت کیے ابراہیم علیہ السلام فرمان دینے فرمایا جڑا میرا رب جن نے منو پیدا کیتا وے نا میرے ابی رکھیا علم تارا الاللذی اجا ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک اذ قال ابراہیم آکھیا ابراہیم اذ قال کہا ابراہیم علیہ السلام نو اے نمرود کہندہ وے آمدہ تیرا رب او دی پہچان کیے ابراہیم فرمان دینے جیڑا میرا رب ربی اللذی یحیی و یمیتو او ہوئی زندگی دیم داوے او ہوئی موت دی گھاٹ اندر اتار دیم داوے ذرا سارے بولے آجے زندگی موت کی دے ہاتھ دے اندر اور رب جنو چاوے زندگی دے وے او چاوے تے بچپن اندر ہی لے جاوے او چاوے تے جوانی اجے بچے نے بکھی کوئی نہیں جوانی اندر ہی لے جاوے او چاوے تے ہجے بڑے بڑے میرے امیرہ تسی بیندے ہو بڑے بڑے نوجوان کڑیل نوجوان اجے جوانی دے شباب اندر نے تے رب دا فیصلہ اٹال ہو جامدہ رے اجے بڑا پا آرے آوے تے قبران دے اندر کئیاں نے جا کے ڈیرے لائے نے میرے امیرہ اے زندگی رب دی امانت اپنی اسامان تے مان نہ کریا کر اپنی جوانی تے مان نہ کریا کر اپنے 7 فٹ قد تے مان نہ کریا کر اپنے بینک بیلنس تے مان نہ کریا کر اپنی جوانی تے مان نہ کریا کر اپنی تندرستی تے مان نہ کریا کر اپنی گڈیاں تے گاراں تے مان نہ کریا کر کس گل دا تو بندے آؤ مان کرنے تیرے نال دے بے بہا ٹر گئے قبرم دے اندر کس گل دا تو بندے آؤ مان کرنے تیرے نال دے بے بہا ٹر گئے ہاتھ پیر مارے کئیاں زندگی لئی تے کئی زور لا لا ٹر گئے ایسا موت کسے نو نہ چھوڑے آئے گدہ ٹر گئے بادشاہ ٹر گئے یارو قرآن پہ آؤ دس دائے انبیاء ٹر گئے اولیاء ٹر گئے میرے ابیرہ آکھیا جڑا میرا رب نا ابراہیم فرمان دینے ربی اللذی یحیی و یمیتو فرمایا زندہ بھی او کرم تے قادر تے مارن تے بھی قادر آمدہ ایک کری گالے ایک بندے نو بلایا جنو سزائے موت ہونی سینا آمدہ جامع تینو رہا کر دیتا وے ایک ملازم نو پھڑ کے پھانسی لا دیتا وے آمدہ ویک جنو موت آنی سی میں بچا لے آوے
وے جیڑا بے قصور او مر گیا وے آکھے گل سن تو تے ایک کام کر لیا وے اگلی گل سنیا تے ابراہیم فرماندے نے قال ابراہیم قرآن اللہ دی قسم جمعے دے اندر مینوں اتنی لذت قرآن پڑھ کے آ رہی محبت نال سنن دارا حضرت ابراہیم فرماندے نے قال ابراہیم فإن اللہ یأتی بالشمس من المشرق فأتی بها من المغرب فبہت الذی کفر میرے ابیرا ابراہیم فرماتے نے تو بے غنانو پھانسی لایا وے میرا رب ایک اور نشانی ہے فرمایا جڑا میرا رب نا میرے ابیرا مشرق جو سورج نو اگام دا تے مغرب دے اندر غروب کر دیندہ وے اگر تو رب مغرب جو سورج اگا دے میں ویکھاں گا تو رب میرے ابیرا فبہت الذی کفر ایدے موت ٹھپا لگ گیا خاموش ہو جاندہ وے انہوں پتہ میں ایک کام نہیں کر سکتا واللہ لا یہدی القوم الظالمین فرمایا ایک کافرانو اللہ انجی بکھاندہ وے ابراہیم علیہ السلام نا او بوریاں دے اندر ریت پائیے مٹی پائیے اپنے گھر دے اندر آئے نے میرے ابیرا جدوں گھر دے اندر آئے نے نا آکے تھکاوٹ سو جام دینے ریت بوریاں دے اندر پائیے تے اماں بیدار ہو گئیے اماں بیدار ہو کے نا آکھیا ابراہیم تھکیا آیا وے تے اماں نے جلدی نال آٹا گنیا تے روٹیاں بنائیاں نے ابراہیم بیدار ہوئے نے آکھیا پترا کھانا کھا لے البیٹا میرے کھانا کھا لے تے انام دے زین اندر خیال آیا بوریاں دے اندر تے مٹی زینا میرے ابیرا بوریاں دا اینا اٹھ کے مو کھولے آوے تے اللہ پاک نے اونا مٹی دے دانے آنو کنک دے دانے بنا دیتے نے رزق دے دانے بنا دیتے نے ان سارے بولو نا رزق دین والا کونے اللہ دی ذات نا اے مسلمانوں رب دے شکوے کرنے والوں اللہ تسی تے بشروں اللہ تے پرندیاں میں رزق دین والا جے اللہ تے جانورانوں میں رزق دین والا جے اللہ تے بڑے بڑے چرندیاں میں رزق دین والا جے میرے ابیرا توجہ کرنا اللہ والا تڑپیا آمدہ محبت دے جملے بول گیا پتہ کی آمدہ ایکو اللہ سارے آمدہ ایکو اللہ سارے آمدہ مشکل کشا قرآن کو لو پوچھ بندے آؤ سبحان اللہ ایکو اللہ سارے آمدہ مشکل کشا قرآن کو لو پوچھ بندے آؤ قرآن کو لو پوچھ بندے آؤ روزی سب نو کر دے عطا قرآن کو لو پوچھ بندے آؤ اے چرند تے پرند سب اس نے بنائے نے اے چرند تے پرند سب اس نے بنائے نے بچیاں تے بچے رب اونانو عطائے نے بچیاں تے بچے رب اونانو عطائے نے کم نہیں کوئی ایسا کر سکدا قرآن کو لو پوچھ بندے آ ایکو اللہ سارے آمدہ مشکل کشا قرآن کو لو پوچھ بندے آ ایک چڑیاں تے چنورانوں میں آپ اللہ پال داؤ اے چڑیاں تے چنورانوں میں آپ اللہ پال داؤ کوئی بھی شریک نہیں جے اس دے کمال دا کوئی بھی شریک نہیں
जे उस दे कमाल दा रोजी पत्थरां च देंदा ए पुचा कुरान कोलों पुछ बंदिया इको अल्लाह सारियां दा मुश्किल कुशा कुरान कोलों पुछ बंदिया ऐ जुमला जड़ा तुहाडे वास्ते मैं पढ़न लगा वा और जिन्ना अल्लाह पाक नू झुठलाया और जिन्ना अल्लाह पाक तो इलावा अपनियां जबीना गैरुल्लाह दे सामने झुकाइयां ने कई बंदे अज भी अपना सर गैरुल्लाह दे सामने जाके जो लांदे ने अल्लाह दी कसम मैं रब दा वास्ता दे के कवांगा अल्लाह दे नाल हजारां गुनाह अल्लाह दे दरबार अंदर लेके जावे ओए बड़ियां बड़ियां बुराइयां अल्लाह दे दरबार अंदर लेके जावे लेकिन शिरक रब अपना गवारा नहीं जे करदा फरमाया शिरक लेके ना आवे फरमाया जेड़ा बंदा मुशरक हुंदा वे गैरुल्लाह नू सजदे करन वाला गैरुल्लाह दे सामने रुकू करन वाला फरमाया शिरक करके मेरी अदालत दे अंदर ना आवे हजारां गुनाह लेके आ जा मैं माफ कर देवांगा मैं शिरक माफ नहीं करना अपना सर गैरुल्लाह दे सामने झुका के ना आवे अदरा तवज्जो करना अंदर आओ ते अल्लाह वाला इथे गल कर गया आंदा हो के इंसान तू ते भुल विच पै गया छड़ के इलानो तो गैरां जोगा रह गया छड़ के इलानो तो गैरां जोगा रह गया पैदा कीता जिन्ने ओनू दिता ही भुला अल्लाह कोलों मंग बंदिया इको अल्लाह सारियां दा मुश्किल कुशा कुरान कोलों पुछ बंदिया रिज़्क़ देन वाला कौन है आसमान नाम दा रब फरमाया हजारां गुनाह लेके मेरे दरबार अंदर आ मैं माफ कर देवांगा शिरक लेके मेरे दरबार अंदर ना आना और लोगो इतना बेनिमाज बुरा नहीं दुनिया ते इतना डकैत बुरा नहीं दुनिया ते इतना बड़ा जानी बुरा नहीं दुनिया ते इतना बड़ा शराबी बुरा नहीं दुनिया ते जितना बड़ा बुरा बंदा अल्लाह पाक को मुशरक लगदा है कुरान पाक अंदर अल्लाह ताला ने वाज़े किया इन्नमल मुशरिकून नजसन फरमाया मुशरक पलीद जेड़ा रब तो इलावा गैरुल्लाह दे सामने सजदा करदा है ओ लोगो जिंदगी अंदर मर जाना लेकिन रब तो इलावा किसी नु सजदा करना नहीं करना इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने हजरत इब्राहीम घर दे अंदर जदों दाने ले आंदे अल्लाह पाक ने रिज़्क़ दिता खाना खादा ते बाहर निकले ते अल्लाह ताला ने कुरान पाक अंदर जिक्र फरमाया कुरान सुन अंदर अल्लाह दा अजीज़ा ने मन आ मेरे मुसलमान वीरा इस बात वाल गौर करना तवज्जो करना अंदर हजरत जद्दुल अंबिया इब्राहीम अलैहिस्सलाम अज खाना खादा वे आ मेरे वीरा मुसलमानों तवज्जो करे आजे हजरत इब्राहीम खाना खाता वे ऐ जड़ा मैं मुकाम पढ़न लगा ए सूरत मरियम 16वां पारा वे 41 नंबर आयते सूरत मरियम दी रब दा कुरान सुनिया जे ते अपने दिलां दियां बंजर ज़मीनां नू आबाद करया जे मायर के कायनात फरमांदे ने आखिया वज़कुर फिल किताबे इब्राहीम वज़कुर फिल किताबे इब्राहीम इन्नहु काना सिद्दीक़न नबिय्या फरमाया ए किताब जिक्र कर मेरे इब्राहीम दा अल्लाह केड़े इब्राहीम दा फरमाया जेड़ा मेरा सच्चा नबी है जेड़ा मेरी इज्जत करने वाला जेड़ा मेरे सामने झुकन वाला मेरा नबी है आ मेरे अमीरा आखिया कुरान सुने आजे
آکھیا مالک کائنات فرماندے نے حضرت ابراہیم علیہ السلام نے اپنی باپ دا آغاز اپنے اللہ دی توحید دا آغاز اپنے گھر دے اندر ہی شروع کر لیا وے ابراہیم علیہ السلام اپنے باپ دے سامنے کھڑے ہو جاندے نے کھانا کھادا وے تے انج باپ نو بٹھا لیا حکم رب دا وے انج سامنے بٹھایا نہ باپ نو فرماندے نے میرے ابو جان اذ قال لأبیہ یا آباتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغنی عنک شیئا فرمایا اے میرے بابا جان اے جنہاں دی عبادت تسی کر دے ہو نا اے جنہاں بتاں دی عبادت تسی کر دے ہو ما لا يسمع ولا يبصر اے نہ سن سکدے نے تے نہ ہی اے بول سکدے نے اے سن بھی نہیں سکدے اے دیکھ بھی نہیں سکدے فرمایا میرے بابا ولا یغنی عنک شیئا اے تواڈے نفع نقصان دے مالک بھی کوئی نہیں دے میرے ابیرا اگلی گل فرماندے نے یا آباتی انی قد جاءنی من العلم ما لم یأتک فتبعنی اہدک صراطا سویا فرمایا میرے بابا او لوگو ایک گل یاد رکھیا رے علم اللہ عزت اور نوجوانوں دے وے او اپنے باپ نو سمجھا سکدا وے اے کوئی بڑی بات نہیں جے سنیا آکھیا یا آباتی اے میرے بابا جان اگلی گل فرماندے نے انی قد جاءنی من العلم ما لم یأتک فتبعنی اہدک صراطا سویا فرمایا میرے بابا میرے کول ایک ایسا علم آیا وے ایک ایسی روشنی آئی ہے بابا اگر تسی میری گل مان لو گے اے شیطان دے رستے تے نہ چلے آرے اے شیطان بڑا بے ایمان ہے اے تانوں گمراہی دے رستے تے چلا رہے آوے قد جاءنی من العلم فرمایا میرے کو ایک اللہ دی طرفوں ایسا علم آیا وے فرمایا ما لم یأتک فتبعنی اہدک صراطا سویا اگر میرے پیچھے چلو گے تے تسی اہدک صراطا سویا تسی سیدھے راستے تے چلو گے فرمایا یا آباتی اے میرے بابا جان انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا فرمایا بابا مینوں ڈر لگدا وے مینوں بڑا خوف آ رہا وے مینوں ڈر لگدا کتے تسی اللہ دے عذاب اندر نہ آ جاؤ تواڈے تے کتے اللہ دا عذاب نہ آ جاوے جنہاں نو تسی پکار دیو اے کچھ بھی نہیں جے کر سکدے ساری کائنات دا مالک اللہ دے لات ملات عزا ہبل اے بت تسی بنام دیو اے لکڑی دے بت تے اے پتھرام دے بت مٹی دے بت کچھ نہیں جے کر سکدے اے باپ اگوں بول کے آمدا وے قال اراغب انت عن آلہتی یا ابراہیم لئن لم تنتہی لارجمنک وہجرنی ملیا فرمایا ابراہیم ساڈے تسی رباں دی تو مخالفت کرنا میں اگر تو باز نہ آیا ساڈے رباں نو برا کہم تو باز نہ آیا میں تینوں ماراں گا تے تینوں میں کروں کڈ دیواں گا تو باز نہیں ہونا جام نکل جا اپ میرے گھروں نکل جاؤ حضرت ابراہیم علیہ السلام غصے نال باپ نے گل کیتی ہے ابراہیم علیہ السلام نے جواب غصے دے نال نہیں جے دیتا میرے میرا باپ کافر بھی ہوئے تے ماں باپ دا ادب کرنا ضروری ہوندا رے اپنے باپ دا ادب کریا کر کئی ایسے نوجوان اکثر منوں بزرگ آ کے کہیں
پیندے نے حضرت جی میرا بیٹا جیڑا وے اے میں کوئی گل کر دیواں مینوں چڑکدا بڑا وے مینوں گالیاں کڈ دے تے پریشان کردا وے اللہ دی قسم میرا بس نہیں چلدا اے جیڑی زبان ماں باپ دے اوپر نوجوان چلاندا وے اور جیڑی زبان اپنی ماں دے اوتے نوجوان چلاندا وے میرا دل کردا وے میں اس زبان نو کٹ دیواں اور جیڑی ماں باپ دے اوپر چل دیے میرے ابیرا ابراہیم علیہ السلام نے اپنے باپ دا ادب کر کے قیامت دیاں کنداں تک اعلان کر دیتا وے اے باپ کافر بھی ہوئے گل ادب نال کرنی ہے اللہ پاک نے باپ دا بڑا رتبہ بنایا اللہ پاک نے باپ دی بڑی عزت رکھی ہے اللہ تعالیٰ نے باپ نو بڑا مقام عطا فرمایا وے میرے ابیرا سننا محبت دی گل سنے امجدارا بکھڑے جگ تو رتبے عظمت بکھریے دنیا پھر لہ باپ دی شفقت بکھریے بکھڑے جگ تو رتبے عظمت بکھریے دنیا پھر لہ باپ دی شفقت بکھریے پیو دی ہلا شیری شیر بنا دیندی کانڈ تے تھاپی مار دلیر بنا دیندی پیو دی ہلا شیری شیر بنا دیندی کانڈ تے تھاپی مار دلیر بنا دیندی لوکاں بھامیں بے شک گالاں کانڈ تے تھاپی مار دلیر بنا دیندی لوکاں بانے بے شک گالاں پیو دیاں نے دنیا پھر لہ دھو دی شفقت بکھریے پیو دی ہلا شیری شیر بنا دیندی کانڈ تے تھاپی مار دلیر بنا دیندی اللہ جنہ دے باپ فوت ہو گئے اللہ قبر نو جنت دا باغ بنا دے کبو آمین اللہ جنہ دے میرے بیر بھائی عمر فروخ صاحب مرید کے تو میں نے جمعہ تو پہلے بار بار کہہ رہے سان کاری صاحب دعا کرے آجے ڈاکٹر شوکت صاحب اللہ انہ دے والد محترم دی قبر نو جنت دا باغ بنائے اللہ سمجھ سمندر جنہ دے ماں باپ ہوت ہوگے اللہ قبر نو جنت دا باغ بنائے آخری بات سننا عزیزان من میرے مسلمان میرا اس بات والگور کرے آجے توجہ کرنا حضرت ابراہیم علیہ السلام جب باپ دے گھر چو نکلے نے حضرات ساری قوم والے ابراہیم علیہ السلام دے سامنے آ جام دینے فرمام دینے ابراہیم میلے تے چلیے اے میلہ بے کے آئیے نا ابراہیم فرمام دینے میری طبیعت ٹھیک کوئی نہیں تسی ٹور جاؤ تے میں نہیں جا سکتا اے ساری قوم والے میلے تے ٹور جام دینے ابراہیم علیہ السلام آئے نے اینا دے اے بہت کھانے ہم دے اندر آئے نے تے آکے اینا نے ایک کلہارا پکڑ لے آوے اینا نے بتانوں مارنا شروع کر دیتا وے اینا بت توڑنے شروع کر دیتے نے اور جدو سارے بت توڑ جام دینے تے رب دا قرآن اعلان کر رہے آوے خالق کائنات فرمام دینے مالک فرمام دینے فرمایا رب دا قرآن سنے آمدے دارا اور محبت نہ لہلہا جایا جے حضرت ابراہیم علیہ السلام نے نا اور جدو بت توڑے نے فرمایا قالو انتا فعلتا حازا بی آلہتنا یا ابراہیم ایک قوم والے واپس آئے نے آکھیا ابراہیم ساڑھے ربانال زیادتی تو کی دیئے فرمایا اپنے بڑے نو پوچھو کبیروہم ہادا فسالوہم ان کانو ینتقون فرمایا اے جڑا بڑا انو سوال کرونا تے سارے آمدے نے
فارجعوا إلى أنفسهم فقالوا إنكم أنتم الظالمون. فرمایا اتے بول نہیں سکدے، سن بھی نہیں سکدے. حضرت ابراہیم کہندے نے افسوس ہے اور جڑے بول نہیں سکدے انہاں نو سجدہ کر دیو، ان کولوں اولاداں منگ دیو، اے تیاں دے وے پوت دے وے اس دی رضا، کچھ بھی نام دے وے انہوں کون پوچھے گا. انہاں ظالماں نے آگ جلائیے، آکھیا ابراہیم نو آگ دے اندر سٹھ دیتا جاوے. انہاں قریب کیتا وے نا تے لوگوں فرشتے آرے نے آمدے نے ابراہیم حکم کرو نا اسی آگ نو بجھا دئیے، اسی پانی پا دئیے. ابراہیم فرماندے نے فرمایا میرا باپ بھی کھڑا ہے، میری ماں بھی کھڑی ہے، اے بھی میرا کیس لڑن واسطے نہیں آئے، میں نو تواڈی بھی ضرورت کوئی نہیں تے میں نو صرف اور صرف ضرورت پتہ کی دیئے. فرمایا الہکم الہ واحد، میں نو اللہ ہی بچائے گا. اور لوگوں جدو کوئی بھی قریب نہیں آیا، اے ماں باپ تے بڑا مان ہمدہ بے بندے نو، میرے ماں باپ میرا کیس لڑنگے، اے میرے ماں باپ میرے حق دے اندر بولنگے. ابراہیم سجے ویکھے آوے، اے باپ آزر کھڑا تے اکھیاں برس گئیاں کہ میرا باپ کافر مسلمان نہیں ہویا. اے سجے اپنے مانوں ویکھے آوے، انہاں ظالمان نے آگ دے اندر سٹھیا. ابراہیم علیہ السلام نو آسمان نام دے رب دا فیصلہ آیا. فرمایا آگے میرا خلیل آیا وے، انہوں جلانا کوئی نہیں، انہوں جلانا کوئی نہیں، ساڑنا کوئی نہیں. میرے ابیرہ آگ دے اندر حضرت ابراہیم علیہ السلام کے میں اپنی ذات دا مسئلہ نہیں ہے، اپنی کسے جائیداد دا مسئلہ نہیں ہے. رب دی توحید دی خاطر ابراہیم علیہ السلام نے اپنے باپ نو تبلیغ کیتی ہے، آگ دے اندر جانا گوارا کر لیا. رب دی توحید نو چھڑیا نہیں چھڑیا، رب دی توحید دی خاطر ابراہیم نگ دے اندر چلے گئے. رب نے ابنو حکم دیتا ہے، فرمایا کل یا نارو کونے بردن و سلامن علی ابراہیم. ابراہیم تے اگے ٹھنڈی ہو جا، سلامتی والی ہو جا. آکھے اللہ میرا کم میں جلا کے راک کر دینا. بادشاہ بھی کہندے ہونگے تیرا کم میں جلانا تے 10 تینوں جلام دیاں طاقتاں دین والا کون ہے؟ میں طاقت دیتی ہے تینوں جلام دی. ٹھنڈی ہو جا، انی بھی ٹھنڈی نہ ہوویں کتے میرے خلیل پیغمبر نو سردی لگ جاوے. اور جڑے تعلق رب دے نال بنا لیندے دے اور جنہاں دی زندگی رب دے سپرد ہوندی ہے، اور جڑے قدم قدم تے کہندے نے وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ، میرا معاملہ اللہ دے نال ہے. اور جڑے اپنے آپ نو رب دے سپرد کر دیندے نے، رب کدے بھی انہاں نو ضائع نہیں جے ہون دیندا. رب کسے میدان اندر انہاں دی کانڈ لگم نہیں جے دیندا. کدی رب دے نال وفا کر کے ویکھ، کدی رب نال تعلق بنا کے ویکھ. اللہ دی قسم جڑی صحیح یاری ہے رب دے نال ایک یاری سچے رب والی، باقی یاریاں سب خباریاں نے. کلمے پاک جیا نہ ورد کوئی جدے وچ حقیقتاں ساریاں نے. اور لوگوں جنہ رب دا در چھڑ دیتا ہے انہاں جتیاں بازیاں ہاریاں نے. اپنا تعلق بنا رب دے نال، اللہ تینوں کسے میدان اندر بھی ضائع نہیں ہون دے گا. ابراہیم علیہ السلام نو اگ چو بچایا کائنات دے رب نے. جنہاں دا تعلق اللہ نال ہوندا ہے اللہ پاک انہاں دیاں حفاظتاں فرما لیندے نے. اگلے خطبہ دے اندر ایتھو ہی باپ دا آغاز ہوئے گا اور ابراہیم علیہ السلام دا خواب آنا اور حضرت اسماعیل دی گردن تے چھری چلانا انشاءاللہ اگلے جمعہ اندر بیان ہوئے گا. سارے ساتھی وقت دے نال تشریف لے آیا جے. اللہ کے دعا ہے اللہ سونیا اگر سنن اندر یا سنان اندر کوئی غلطی ہوئی ہے اللہ در گزر فرما کے
اپنے دربار اندر قبول و منظور فرمائے ساڈا سب دا ایتھے بیٹھنا جمع ہونا اللہ اپنے دربار اندر قبول و منظور فرمائے